ہے جو ظاہری، اس کو نیت نہیں چاہیے۔ میری تمہاری نیت کا واقف ہے جو ظاہری، اس کو نیت نہیں چاہیے۔ بھید دل کا تیرا جس کو معلوم ہے، اس کو لفظی اجابت نہیں چاہیے۔ شاباش۔ احکم الحاکمین تیرا میرا خدا، لا شریک لہ، شرک سے ماورا۔ کیا کہنے! واہ، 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 واہ۔ احکم الحاکمین تیرا میرا خدا، لا شریک لہ، شرک سے ماورا۔ جس میں ہو شائبہ شرک کا ذرہ بھر، اس کو ایسی عبادت نہیں چاہیے۔ بھائی، عقیدہ بیان کر رہے ہیں۔ کیا کہنے! واہ، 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 واہ۔ احکم الحاکمین تیرا میرا خدا، لا شریک لہ، شرک سے ماورا۔ کیا کہنے! جس میں ہو شائبہ شرک کا ذرہ بھر، اس کو ایسی عبادت نہیں چاہیے۔ عمل لفظوں کی واضح تصویر ہو، گڑگڑانے میں کچھ تیرے تاثیر ہو۔ بہت اچھے۔ دل زباں کا نہ جس میں کوئی ساتھ دے، اس کو ایسی ندامت نہیں چاہیے۔ واہ، واہ، واہ۔ نماز روزے پہ اپنے تو نازاں نہ ہو، اور اجر و عنایت کا خواہاں نہ ہو۔ واہ، واہ۔ نماز روزے پہ اپنے تو نازاں نہ ہو، اور اجر و عنایت کا خواہاں نہ ہو۔ وہ تو بے لوث چاہت پہ مسرور ہے، مطلبی، اس کو چاہت نہیں چاہیے۔ نہیں چاہیے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ اور عمل لفظوں کی، مال اس کا دیا اس کی راہ میں لگا، خیال دکھلاوے کا نہ کبھی دل میں لا۔ مال اس کا دیا اس کی راہ میں لگا، خیال دکھلاوے کا نہ کبھی دل میں لا۔ جس میں شہرت اگر کوئی مقصود ہو، اس کو ایسی سخاوت نہیں چاہیے۔ واہ۔ اور ہر عمل کی ہی تقویٰ پہ بنیاد ہو، ہر گھڑی اس کی دل میں بسی یاد ہو۔ وہ تو شہزاد سیرت کو ہے جانچتا، اس کو تیری یہ صورت نہیں چاہیے۔ نہیں چاہیے۔ واہ جی واہ۔ بہت شکریہ جی۔ اج دی شام ساڈے جس بھائی دے نام ہے کہ ہے مان پنجابی شاعری دا، شاعری دی آن بلوچ اے۔ واہ۔ واہ۔ ہے مان پنجابی شاعری دا، شاعری دی آن بلوچ اے۔ واہ۔ شہزاد ادب دی دنیا وچ رکھدا پہچان بلوچ اے۔ بھائی، بہت اچھے۔ کہیں کہیں نوں شان اے لبھدی ہے، کہیں کہیں نوں شان اے لبھدی ہے، پائی جیہڑی شان بلوچ اے۔ جیہڑا اس رتبے دا مالک ہے، او عارف خان بلوچ اے۔ واہ، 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 واہ۔ بھائی، بہت اچھے شہزاد بھائی، بہت اچھے۔ بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ خان صاحب، مبارک ہوئے تہانوں۔ کیا کہنے! آپریشن بنیان مرصوص تے آخری صرف حاضر لوا کے اجازت چاہساں کہ ایہہ جان امانت وطن دی ہے، ایہہ جان وطن توں واراں گے۔ ایہہ جان امانت وطن دی ہے، ایہہ جان وطن توں واراں گے۔ شہزاد سوار جو طاقت دا اے، اوہدے سر توں بھوت اتاراں گے۔ واہ، واہ۔ اسیں مومن شیر خدا دے ہاں، ایہناں گاواں توں کی ہاراں گے؟ واہ، واہ۔ اسیں وار نہیں کردے کنڈ مگروں، اسیں گھر وچ گھس کے ماراں گے۔ واہ، واہ، واہ۔